چیک کرو ماشاءاللہ جی، ٹرکی تے مستی وی کرن لگ پئے نیں، ہالے ہے کڈے کڈے۔ ہاں جی، اج جیہڑی ہیگی آ ویکسین کیتی آ، کرن ڈیا بلکہ۔ تے آہ دیکھ لو جی ماشاءاللہ جی، ایہہ پانی سی 1 لیٹر دودھ، ٹھیک آ، یعنی کہ اوہدی کچی لسی بنا کے تے اوہ پلانی سی ایہناں نوں۔ ماشاءاللہ جی، اللہ دے کرم دے نال انشاءاللہ سارے پرندیاں دی اج ویکسین ہوئے گی، چوزیاں دی وی۔ تے نکے جیہڑے چوزے نکلے ہوئے نیں، اوہناں نوں وی رکھی ہوئی اے۔ ماشاءاللہ ہور چوزے وی نکلن لگ پئے نیں، ٹھیک آ، ماشاءاللہ ماشاءاللہ، ٹھیک اے۔ تے میں جداں ای پانی شانی پیندے نیں، اوداں اوداں ای ایہناں نوں ڈھکدے رہنا میں۔ تے ایداں ای چلدے آں ایدھر نوں، تہانوں میں چوزے دکھانا جیہڑے دوسرے نویں نکلے نیں۔ سورج چیک کر لو کتھے آ۔ تے ایہناں نوں وی ویکسین جیہڑی اے نا میں رکھ دتی اے، پانی تھوڑا جیہا پا کے۔ ایدھر نوں آ اوئے۔ ایہہ نکے نکے نیں، ٹھیک اے جی۔ تے ایہناں دی وی آہ ویکسین جیہڑی ہو جائے گی انشاءاللہ۔ اج پانی شانی سارا پی لین گے نا تھوڑی دیر تک۔ تے آہ دیکھو، ایہدے وچ موراں دے وی نیں سارے بچے جیہڑے ایتھے چھڈے ہوئے نیں، ماشاءاللہ جی۔ الحمدللہ، الحمدللہ، ایہناں ساریاں نے پی لیا وا، ٹھیک اے جی، ویکسین والا پانی۔ ایہناں نوں ڈھکدے آں تے فیر ہولی ہولی دوسرے پرندے وی چھڈ۔ ایتھے خود بہہ کے میں اس نوں ساریاں نوں الگ الگ ویکسین کرا رہیا واں کہ مینوں پتہ لگ جائے گا کہ کیس کیس پرندے دی میرے دی ویکسین ہو گئی اے، مینوں فیر ٹینشن مک جائے گی، ٹھیک اے جی۔ تے ہن دوسرے، یعنی کہ دوسرا کیج کھولیا وا، آہستہ آہستہ فیر باقی وی کھولاں گے۔ تے ماشاءاللہ جی، چیک کرو، الحمدللہ، ٹھیک اے جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی۔ ہن اپنا جیہڑا تیسرا کیج آ، اوس پیئر نوں جیہڑا ہیگا وا ویکسین ہو رہی اے، الحمدللہ۔ آہ نوں پانی رکھیا ہویا۔ اوس توں بعد جی جانور ماشاءاللہ۔ چلو بھئی۔ ہاں جی، ہن میں ٹرکی چھڈ تے نیں، میں کہیا ایہناں دی ویکسین ہو جاوے۔ تے ایہہ مینوں کیتی پھردے نیں تنگ جی۔ ہن ماشاءاللہ جی چکوراں چھڈ تیاں نیں کچھ۔ ایہناں دی میں کہیا واری واری ہر پرندے دی ویکسین ہو جائے گی نا، کیونکہ اگانہہ موسم چینج ہو رہیا وا۔ ایہدے وچ رانی کھیت آ، دو تن چیزاں ہے نیں تے اللہ خیر کرے، سارے سیٹ ہو جان گے۔ کیونکہ اک ادھی ہور ویکسین کر کے تے انشاءاللہ سارے پرندے ایکٹیو ہو جان گے اپنے۔ جی، ہن رکھیا ہویا آپدے چوزیاں نوں ویکسین والا پانی، ٹھیک اے۔ ماشاءاللہ جی، اللہ دے کرم دے نال ایہناں دی وی ویکسین ہو رہی اے۔ ہاں جی، آہ برڈز دی پرچیز کر کے لے کے آئے فیڈ، ٹھیک اے جی۔ تے اسیں وی اجڑے چمن توں پپو بچے بن گئے آں۔ ہاں جی، تے باقی ہن فریش ہوئیے جلدی جلدی، ٹائم تھوڑا ہیگا تے جلدی جلدی پنڈ نوں روانہ ہوئیے، کیونکہ ٹائم بہت زیادہ ہو گیا۔ ایہہ نہ ہوئے گھروں گالاں پین، تے 4 وج گئے نیں۔ تے جلدی جلدی نکلن دی کریے فریش ہو کے۔ تے ہاں جی، باقی ہن چل کے پنڈ ای تہاڈے نال انشاءاللہ ملاقات ہوئے گی۔ ہاں جی، ہلکی پھلکی ڈریسنگ اسیں کر لئی آ، ٹھیک اے جی۔ تے کٹنگ بہت میٹر کردی اے فیس تے۔ تے ماشاءاللہ چیک کرو، لک کافی چینج ہو گئی آ۔ ایدھر چیک کرو، ٹھیک اے جی۔ تے ہن چلاں جی میں پنڈ، ٹھیک اے جی، پنڈ چل کے تہاڈے نال انشاءاللہ ملاقات ہوئے گی۔ A1، ٹھیک اے جی۔ ماشاءاللہ جی، ایدھر گاں اندر بنھ تی اے، بکریاں چیک کرو، بکریاں دے کم، ٹھیک اے۔ تے ماشاءاللہ کبوتر ٹرکی وغیرہ کھلے کردے نیں۔ باقی ہن ہیچری چ وی دیکھدے آں، کیونکہ ہیچری چ بچے نکلنے سی، ٹھیک اے، اک صبح بچہ نکلیا سی، باقی ہن دیکھدے آں کنے نکلے نیں، تہانوں جیہڑا نا دکھاؤندے آں۔ الحمدللہ فیڈ پا تی اے تے دیکھو کبوتر وی، ہائے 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 ہائے، کیا بات اے۔ آہ شیڈ لگا ہویا سی، ماشاءاللہ کنا پیارا لگ رہیا ماشاءاللہ۔ جداں جداں ہن پرندے کھولاں گا، صبح ویکسین الحمدللہ ہو گئی سی۔ مزے دی گل اک تہانوں ہور چیز دکھاواں، ساڈے ٹرکی دا وی انڈا پیا سی کل، ماشاءاللہ دو لبھے نیں تے اج ماشاءاللہ اک انڈا دتا ہویا وا۔ ہن ایہہ انڈا تھوڑا جیہا چھوٹا کیتی جاندیاں، کیونکہ ایہناں نوں فیڈ نہیں پئی، انڈا تھوڑا جیہا چھوٹا ہو گیا اگے نالوں۔ تے ہن فیڈ لے کے آیا واں اج، الحمدللہ، اللہ خیر کرے۔ کل لے کے آئے اس بچیاں لئی تے اج ایہناں لئی لے کے آیا ہاں۔ ایہہ یعنی کہ 14 نمبر فیڈ میں یوز کر رہیا واں، جیہدا کہ کوئی نقصان نہیں ہے ایہناں نوں۔ تے باقی ہن ایگ دکھانا واں، جیہڑے تقریباً ٹوٹلی اصیلاں دے ٹرکیاں دے پئے نیں۔ ٹھیک ہے جی، آہ تن آنڈے ٹرکیاں دے ہو گئے۔ ٹھیک ہے جی، تے آہ دو مورھاں دے ہو گئے، تے آہ باقی اصیلاں دے نیں۔ ٹھیک ہے جی، آہ تن مشریاں دے پئے، تن کیج دے وچ پئے نیں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، عماد بھائی نے آپدے کوئی دوست دے انڈے رکھے ہوئے سی، اوہ وی ماشاءاللہ ہیچ ہون لگ پئے نیں۔ اوس توں بعد اپنے ماشاءاللہ چیک کرو جی، چار بچے نکلے، پنجواں نکل رہیا وا، الحمدللہ۔ باقی وی انشاءاللہ آہستہ آہستہ نکلے آؤن گے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، آہ ہن جیہڑے عماد صاحب نے چوزے لئے سیگے، آہو نیں ماشاءاللہ، ایہہ وی ہن چوزے تیار ہوئے ہوئے نیں۔ اللہ خیر کرے، کچھ عرصے تک ایہہ وی جیہڑا نا بریڈ سٹارٹ کر دین گے۔ باقی ساریاں نوں ماشاءاللہ پانی وغیرہ ہی، دانا شانا دے دتا وا۔ تے ہن اپنے آہ چوزے رہ گئے نیں، ٹھیک ہے جی۔ تے ایہناں نوں فیڈ پا تی، پانی ہے وے، تے ایہناں نوں چھڈنا ہن تھوڑی دیر باہر، جیہڑا کہ پھل نسائی کر لین۔ تے ایہناں دا کیج وی جیہڑا ہے نا، میرے ارادے چینج کر داں، کیونکہ ایہہ اپر آ، ایہناں نوں کر دئیے نیچے، فیر جدوں مرضی بندہ چھڈ دے۔ جی اپنے نکے پہلوان چھڈ تے نیں ماشاءاللہ۔ ٹھیک ہے جی، آہ کچھ میرے کول آ گئے نیں ایدھر، ماشاءاللہ جی۔ ٹھیک ہے، ایہناں دے وچ دو تن بچے ایسے سی، دو کو بچے جنہاں دی گروتھ نہیں ہو رہی سی، اوہ فیر جیہڑے ہن نیو چوزے نکلے نیں، اوہناں نال چھڈ تے نیں۔ تے ماشاءاللہ باقی دیکھو کنی چہل پہل، کنی سوہنی لگدی ہے۔ بھائی دے واسطے کنے سوہنے لگدے نیں ماشاءاللہ۔ کرو ماشاءاللہ جی۔ ٹرکی تے مستی وی کرن لگ پئے نیں۔ ہالے ہے کڈے کڈے نیں۔ ہیں؟ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہیں؟ واہ بھئی واہ۔ ہالے تاں وڈے ہون گے تے فیر پتا نہیں کی کرن گے۔ جی اج ساڈیاں بطخاں نے فل انجوائے کیتا۔ آہ دیکھو جی، ایس جگہ تے پانی لگا ہویا سی تے پانی دے وچ ہی اج سارا دن رہے نیں ماشاءاللہ۔ بچے فوناں دی ایسی تیسی پھیرن ڈئے۔ عمیر، کیا کر رہے ہو؟ کچھ نہیں، کارٹون دیکھ رہے۔ توں؟ میں گیم والے کارٹون دیکھ رہیا۔ گیم والے کارٹون دیکھ رہے ہیں۔ اچھا فرحان، توں کی دیکھ رہی؟ میں آہ کھیڈ رہی گیم۔ اچھا جی، توں کی کر رہیا؟ آ جا، بھج کے کداں آیا سی؟ آیا۔ ایداں نہیں یار، ایداں نہیں، ایسے تو نہیں، ایسے تو نہیں آئے تھے۔ ایدھر ماشاءاللہ اپنے ٹرکی، ماشاءاللہ، ماشاءاللہ جی، ایدھر چوزے چھڈے ہوئے نیں ہالے وی۔ تھوڑا جیہا اندھیرا ہوئے گا تے ایہناں نوں پھڑ کے اوہ نیچے والا کیج جیہڑا ہیگا نا دوسرے نمبر والا، اوہ چ ڈھک دینا۔ تے ہاں جی، امید کردے کہ اج دا ولاگ تہانوں پسند آیا ہووے گا۔ اگر پسند آیا تاں ویڈیو نوں کر دیو لائک، شیئر، چینل نوں سبسکرائب نہیں کیتا تے جلدی جلدی سبسکرائب کر دیو۔ ملدے آں ایداں دے پیارے پیارے ولاگز، پیاری پیاری ویڈیوز دے نال۔ اجازت دیو، دعاواں یاد رکھو۔ اللہ حافظ۔